ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء وضلع الدين وقهر الرجال اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتهول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا قال الله تبارك وتعالى في مقام آخر أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم
وسلم تسليما كثيرا كثيرا. لا تسبوا أصحابي أو كما قال. ہر قسم دی حمد و ثنا، تعریف، تسبیح، تمہید، تحلیل، تکبیر، تمجید، توصیف، ہما قسمی عبادت، ریاضت صرف اور صرف اللہ احکم الحاکمین دی ذات گرامی دے واسطے لائق اور مناسب ہے. درود السلام سید العالمین، رحمت للعالمین، محسن انسانیت، رہبر اعظم، مرشد اعظم، سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اطہر رزقہ اکمل واسطے خاص. محترم، مکرم، معزز، ذی وقار سامعین کرام، بزرگوں اور عزیز ساتھیوں، مسلمان بھائیوں، اللہ تعالیٰ نے جس بھی دور دے اندر، جس امت دے اندر اور جس قصبے دے اندر اپنا ایک برگزیدہ عظیم الشان، عظیم المرتبت رسول اور نبی مبعوث فرمائے، اللہ تعالیٰ نے ہر ایک رسول دے حواری اور صحابی چنیدہ قسم دے، خاص قسم دے بڑھائیں. حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرمینن، ما بن نبی بعثنی اللہ قبلی. اللہ دے پیغمبر ارشاد فرمینن کہ میں تو پہلے اللہ نے کوئی انجھا رسول نبی مبعوث نہیں فرمایا جس نبی دے اللہ نے حواری اور صحابی نہ بڑھائے ہوں. یعنی خاص قسم دے اللہ دے پیغمبر دے ہاتھ دے اتے ہاتھ رکھتے بیعت کرنے والے اور اللہ دے پیغمبر دے ہمراز، اللہ دے پیغمبر دی اتباع و اطاعت کرنے والے. ہر ایک نبی دے اللہ نے صحابی اور اصحاب بڑھائیں، یعنی ساتھی. اللہ تعالیٰ نے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دوی ساتھی اور اصحاب بڑھائیں، حواری بڑھائیں، ہمراز اور رسول اکرم دی صحبت، دین دا حق ادا کرنے والے. اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی انہاں لوگاں نے صحیح معنی دے اندر اتباع دا حق ادا کیتے. امام رزین رحمہ اللہ اپنی کتاب الرزین دے اندر حدیث نقل کرتے آنن کہ اللہ دے پیغمبر جناب محمد کریم علیہ السلام دی صحبت، دین دی اقامت، دین کو بلند اور عزت دیور دی خاطر اللہ نے پوری دھرتی تو ایک ایک صحابی دا انتخاب کیتا. پوری روح زمین تو
پوری دی پوری صفحہ ہستی تو ایک ایک صحابی کو اللہ نے چنیا کہ کون میرے پیغمبر دی صحبت دا حق ادا کر سکتے اور کون میرے دین کو بلند اور قائم کر سکتے، کون میرے پیغمبر دی بات کو تسلیم کر سکتے صحیح معنی دے اندر۔ اگر جان دی بازی ڈیونی پوے تو او دریغ اور گریز نہ کرے، پچھو نہ ہٹے۔ اگر وطن دی قربانی ڈیونی پوے تو او وطن دی قربانی دے گزرے۔ اولاد دی قربانی ڈیونی پوے تو او شخص اولاد دی قربانی بھی دے گزرے۔ اللہ نے ہر ایک صحابی کو روح زمین تو منتخب کرتے چونتے اپنے پیغمبر دی صحبت دی خاطر مکہ دی طرف اور مدینہ دی طرف روانہ فرمائے۔ تو سا بارہا دفعہ سنا اسی فلسطین تو سلمان فارس دے علاقے تو سلمان فارسی غلام در غلام بڑھ جے غلامی دی زندگی بسر کریں جے وک جے اللہ دے پیغمبر دی یاری دا حق ادان کی تو مدینے دے اندر اور دوس دے علاقے دے وچوں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ 4 سال خدمت رسول دے اندر گزاریوں نس اور حق ادا کی تو اللہ دے پیغمبر دی اتباع دا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ لوگ تجارت دی خاطر خرید و فروخت دی خاطر کاروبار دی خاطر باہر نکل دن، لیکن ابو ہریرہ بیان فرمیدن صحیح بخاری شریف دی روایت کہ میں مسجد نبوی دے دروازے دے اوتے اپنا ٹھکانہ بڑھاتے مسجد نبوی دے اندر رہتے میں اللہ دے پیغمبر دی ہر بات کو سندا رہی ہوں۔ بھوک برداشت کی تم، پیاس برداشت کی تم، وطن و بے وطن تھیتے غیر ملکی دے اندر رہن برداشت کی تم، لیکن پیغمبر دی یاری کو پیغمبر دے دیدار کے نو اپنے آپ کو تروڑن گوارا نے کی تم۔ ایویں ہی اللہ دے پیغمبر نے جب نبوت دا اعلان فرمایا اپنے بگانے بن گئے، اپنے سکا چاچا اللہ دے پیغمبر کو مارن دا دھمکیاں دیں دے اور بددعا دے جملے بولیں دے، لیکن صدیق اکبر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے آقا دی پہلی بات دے اتے بغیر کہیں معجزے دے ڈٹھے ہوئے، بغیر کہیں تحقیق دے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھنے والا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اور ایویں ہی فاروق اعظم عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی انصاف دا صحیح معنی حق ادا کرنے والا، اور انہوں دے بعد خلیفہ ثالث حضرت عثمان رضی اللہ تعالی عنہ صحیح معنی حیات حق ادا کرنے والا، اور ایویں ہی شیر خدا فاطمہ الزہرا دے سر دے تاج گھر والے اللہ دے پیغمبر دے داماد اللہ دے پیغمبر دے چچا زاد بھائی علی المرتضی حسن و حسین دے بابا جان، اور خیبر دے فاتح خیبر مرحب کافر کو قتل کرنے والے علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ صحیح معنی اسلام دی سر بلندی دی خاطر اپنی جوانی اپنا تن اپنا من دھن وقف کر دیون والا، اللہ دے پیغمبر دے اصحاب ہومن، خلفائے راشدین ہومن، اللہ دے پیغمبر دے صحابیات ہومن، اللہ دے پیغمبر دے گھر والے ہومن، اللہ دے پیغمبر دے اہل بیت ہومن، فاطمہ تو زہرا ہوئے، جنت دے عورتیں دی سردار حسن و حسین دی نانے، حسن و حسین دی مادر محترم اماں جان فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، میرے آقا دا
پیار اور محبت دا مرکز خدیجۃ الکبریٰ دی بیٹی اللہ دے پیغمبر دے نواسے ہومن یا نواسیاں ہومن، اہل بیت ہومن یا اصحاب ہومن، خلفاء راشدین ہومن، سارے دا مقام عزت انہیں دا مرتبہ دنیا دا نہ کوئی پہلے دا انسان کر سکدے، نہ دنیا دا کوئی آخری انسان کر سکدے۔ صدیق اکبر دی عظمت دا مقابلہ کیویں ہوئے، جس صدیق نے اپنا تن من دھن، اپنی عزت، اپنی مرضی، اپنی دولت، اپنا وطن اللہ دے پیغمبر دے قدمے دے اتے نثار کرنے والا فاروق اعظم دی عظمت دا مقابلہ کیویں ہوئے۔ میرے آقا محمد کریم علیہ الصلاۃ والتسلیم بیان فرمینن، غور کرے سوئی بات دے اتے، فرمینن اے امت دے لوگو، جی اللہ دے پیغمبر میں سارے دے سارے صحابے دے احسان دا بدلہ لہی وینا، صحیح بخاری مسلم شریف دی روایت، لیکن صدیق جی صحیح تیرے احسان دا بدلہ میں محمد کریم علیہ الصلاۃ والتسلیم نہیں لہا سکدا۔ میں کو یاد ہے صدیق غار دے اندر موڈھے دے اتے چاہتے میں کو توں پہنچامن والا، صدیق میں کو یاد ہے غار کو میری خاطر صفا کرن والا توں، صدیق میں کو یاد ہے غار دے اندر اون بل کھڑ دے منہ دے اتے کھری دے تے بہے ونجن والا توں، صدیق میں کو یاد ہے ناک دی زہر ڈنگ پچاتے بھی میں محمد دے آرام کو بے آرام تے نہ کیتا۔ اے صدیق میں کو یاد ہے توں بھوک برداشت کرتے، گرمی شدت برداشت کرتے، میں محمد کریم دی گرمی کو بھوک کو برداشت نہ کیتوں۔ سفر ہجرت دا موقع ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑی عزت دے حاملن، بڑی شان و شوقت حضرت علی کے نو محمد نے سوال کیتے، علی دے خاندان دے ایک فرزند نے سوال کیتے، صحیح بخاری دی روایت، فرمینن بابا صحیح علی صحیح جی بیٹا رساؤ اللہ دے پیغمبر دے بعد محمد کریم علیہ السلام دے بعد کیندہ رتبہ سب کے نو زیادہ، کیندہ مقام سب کے نو زیادہ افضل تے اعلیٰ حضرت علی بن ابی طالب شیر خدا اور اللہ دے پیغمبر دا دماد اور اسلام دا اے مرکز و مینار علی بن ابی طالب فرمینن بیٹا ابو بکر صدیق دا مقام نبی دے بعد محمد کریم علیہ السلام دے بعد وال پوچھ دن اے بابا وال ابو بکر صدیق دے بعد کہندہ ہے صحیح بخاری شریف دی روایت فرمینن بیٹا عمر بن خطاب دا مقام ہے وال پوچھ دن کہ وال کہندہ ہے وال بیان فرمینن عثمان بن عفان دا مقام ہے اے بابا تساں کہرے مرتبے دے اتے فیضے وے فرمینن آنا من المسلمین اے بیٹا میں عام جہاں مسلمانا میں اللہ دے پیغمبر دا عامی صحابیاں ہے شیر خدا تیری سوچ تو قربان ونیجے ابو بکر صدیق دی عظمت کو بیان کرتے تے اہل سنت دا سر فخر کنو بلند کر دیتے عمر سین دی عظمت کو بیان کرتے تے اہل سنت دا سر فخر کنو بلند کر دیتے عثمان بن عفان دی شان کو اجاگر کرتے تے اہل سنت دی بلندی اتنی بلند کتی ہے کہ جن کوئی انتہا کہنی اللہ دے پیغمبر بیان فرمینن صدیق میں کو یاد ان تیرے قربانیاں میں کو وہ وقت یاد ہے جب مکے دے اندر بیت اللہ دے قریب ظالم مشرکین نے پتھراؤ کیتا میں خون و خون تھی تے کو پتہ چلیا تے آتے اپنا جسم اپنی جان میں پیغمبر دی جان دے سامنے کھڑا دیتی پتھر برداشت کی تو نہیں بے ہوش تھی گئیوں پتھر کھا دے لیکن جب ہوش آیا
والوی تیری زبان تو یہ لفظ نکتا کہ میرے پیغمبر دا کیا حال ہے، محمد کریم علیہ السلام دا کیا حال ہے۔ صدیق میں کو یاد ان تیرا قربانیاں، اپنی بیٹی کو میری خاطر نشاور کرنے والا صدیق، میں کو یاد ہے تیرے خاندان اور تیرا قربانیاں، میں تیرا احسان نہیں لہا سکتا۔ قیامت دا میدان ہو سی، اللہ تیرا احسان لہے سی، اور کیویں لہے سی؟ صحیح بخاری شریف دی روایت، توجہ طرف بات توجہ کرے سو، فرمے سی اللہ سہی فرشتے ہو جی سہی، جنت دے 8 دروازے کھول دو، جنت دے 8 دروازے چاک کر دو۔ صحیح کیوں؟ ابو بکر صدیق دی خاطر اعلان آسی، منادی آواز دے سی، اے صدیق جی صحیح آؤ جنت دے 8 دروازے کھلن، جنہوں تھوڑا دل چاہے جنت دے اندر داخل تھی وہ، جنہوں تھوڑا دل آکھے جنت دے اندر داخل تھی وہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کو، آقا دی اتباع دا حق ادا کرنے والا، اللہ دے پیغمبر دا جان نثار صحابی، غار دے اندر جب اللہ دے پیغمبر دے ساتھی نے دل دے اندر خیال کیتے کہ اللہ دے رسول اے ابو جہل ظالم غار دے اتو آیا کھڑے متن اپنے قدمیں دی طرف دیکھے دے ساکو دیکھ گنے، میرے آقا فرمائن صدیق تیرا کیا خیال ہے انہیں 2 آدمی دے درمیان؟ ما ظنک بسنین یا ابا بکر، اے ابو بکر صدیق جی اللہ دے پیغمبر تیرا 2 آدمی دے بارے دے اندر کیا خیال ہے؟ اے اللہ دے پیغمبر 2 آدمی کہہ رہے، میرے آقا فرمینن او 2 آدمی للہ ثالثہما، اے صدیق او 2 آدمی کلھے نہیں، انہیں 2 آدمی دے نال اللہ دی نصرت، اللہ دی مدد اور اللہ دی حفاظت ہے۔ اے صدیق جنہیں دے نال اللہ ہوئے انہیں دے وال کو بھی ڈنگا کوئی نہیں کر سکتا۔ اللہ سے فرمے دے جبریل جی رب جلیل ونیو ونیو میرا قرآن چاہ ونیو محمد کریم علیہ السلام دی دل دی زمین ہوتے میرے قرآن دی چھٹ چھٹو، اے اللہ کیری آیت؟ اللہ سے فرمے دے میرا جبریل جی رب جلیل میرے قرآن دے ڈاویں پارے دی سورت انفال دی آیت چاونیو، اے اللہ کیری آیت؟ اللہ سے فرمے دے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، جب وطن و بے وطن تھی تے اپنے گھر کو چھوڑتے، اپنے گھر والے کو چھوڑتے، اپنے بیٹے کو چھوڑتے، اپنی جائیداد کو چھوڑتے، اپنی عزت کو چھوڑتے، اپنے وطن کو چھوڑتے، 2 آدمی، ایک میرا پیغمبر، دوجا میرے پیغمبر دیار ابو بکر صدیق، انہیں جب رات مکے کو خیر باد آدھوئے، مکے کو الوداع آدھوئے، غار دے اندر آدھے پناہ کی دیئے، اے جبریل غم زدہ تھیا بیٹھے میرے پیغمبر دیار صدیق، جے کو میں قرآن دے اندر صدیق آکھم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اے جبریل جے پہلے میرے پیغمبر دی بغیر کئی تحقیق دے میرے پیغمبر دی بات کو سچا من گدا جبریل ابو بکر صدیق ونج غم زدہ تھیا بیٹھئی ایکو میں اللہ عرش دے اتے بیٹھے تسلیہ دے ورچانا قرآن دی شکل دے اندر قرآن نازل کر دے، اے جبریل میں تسلی دے ورچانا، اے اللہ میں قرآن دی آیت چاہتے ونیا تیرے پیغمبر دے نازل کراں اور صدیق کو تسلی مل سی۔ جی جبریل کئی کو وزیر تسلیہ دیون، کئی کو مشیر تسلیہ دیون،
کہیں کو بادشاہ تسلیہ دیون رابطے کرتے، کہیں کو یار تسلیہ دیون، کہیں کو اماں تسلیہ دیوے، ابا تسلیہ دیوے۔ صدیق تیری عظمت تو قربان ونی جے، تے کو اگر تسلیہ مل جا پن تا عرش دے اتے مستوی خدا دی طرف مل جا پن، تے کو اگر داد مل دی پئیے تا اللہ دی طرف مل دی پئیے۔ اللہ سی فرمے دے لا تحزن ان اللہ مانا، صدیق کیوں غم زدہ تھی نہیں، تو کلہ نے میں کلہ نہیں، ساڑے نال اللہ ہے، وجد نال اللہ ہوئے اون دے وال کو بھی ڈنگا کوئی نہیں کر سکتا۔ اتنی عظمت والا ابو بکر صدیق والعمر سی عمر بن خطاب، میرے آقا فرمینن اے دنیا والو میرے بعد نبوت دا دروازہ بندے، جی صحیح ساکو علم میں تو سا پہلے بھی بیان کر چکے وے کہ توڑے بعد نبی کوئی نہیں آمنا۔ اللہ نے بیان فرمائے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ اے دنیا والو میرا پیغمبر محمد کریم علیہ السلام آخری نبی ہے، انہیں دے بعد کوئی نبی نہیں آونا۔ اے میرا پیغمبر اعلان کر دو، اے اللہ کیا اعلان کرا، اے میرا پیغمبر امت کو ڈسا دو، عمر دی عظمت امت کو ڈسا دو۔ 14ویں صدی والے کو 15ویں صدی والے کو قیامت دے قریب آمن والے انسانے کو عمر فاروق دی عظمت دے بارے آگاہ کرو۔ عمر تیری عظمت تو قربان ونیا، تیری خاطر اللہ دے پیغمبر محمد کریم علیہ السلام نے رات کو اٹھی تے بیت اللہ دے اندر ونتے دعاواں کتیا، اے اللہ اگر اسلام کو عزت دیونا چاہنی، سیاہ اسلام کو بلند کرنا چاہنی، تا عمر ایک مکہ دے اندر رہ دئی، دوجا عمر بن ہشام مکہ دے اندر رہ دئی۔ انہیں دن دو دے وچوں یہ کو تو پسند کرے، وہ کو میری خاطر اپنے اسلام دی خاطر وہ کو وقف برا چھوڑ۔ عمر سے مسلمان تھی تے آمن، میرے آقا فرماون اے بلال جی سہی ونجو مکہ دے اتے مکہ دے سہن دے اندر بیت اللہ دے سہن دے اندر کھڑتے، نعرہ تکبیر بلند کرو، اذان دی آواز کو بلند کرو۔ اے اللہ دے پیغمبر فرمینن اے صحابہ کرام دی جماعت، اے چند مخلص اور موحد غریب آدمیوں، جی سہی آج تک لوک دے نماز پڑھ دے رہ گئے ہیں، لیکن آج عمر مسلمان تھی گئے او مکہ دے سین دے اندر ساڑھے دے سامنے کھر دے نماز پڑھسوں۔ کیوں عمر دی تلوار ہو سی، اگر کوئی اسلام دے خلاف زبان اٹھ سی تو زبان کٹ دیتی میں سی، اگر اسلام دے خلاف کوئی ہاتھ اٹھ سی تو ہاتھ کٹ دیتا میں سی، اگر اسلام دے خلاف کوئی گردن اتے تھی سی تو گردن کو کٹ دیتا وے سی۔ عمر جب مسلمان تھی وے تولق دے نمازہ پڑھ دوں، اے حق ادا اے حق نہیں بندا۔ اللہ دے پیغمبر بیان فرمینن دنیا والو میرے بعد کوئی نبی کہنی، اگر میرے بعد کوئی نبی ہوندا لو کان بعدی نبی لکان عمر، جامع ترمذی دی روایت، اگر میرے بعد کوئی نبی ہوندا تو عمر بن خطاب نبی بن دیاندا۔ سبحان اللہ، عمر بن خطاب نبی بنتے آندا۔ اگر میرے بعد کوئی نبی ہوندا اتنی عظمت والا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، میرا بھائی جس دے متعلق حضرت علی بیان فرمینن، عمر جب حملہ تھیا پہ حضرت عمر دے ہوتے صحیح بخاری شریف دی روایت، جب حملہ تھیا پہ زندگی اور موت دی جنگ دے اندر حضرت عمر موجودن، اللہ دے پیغمبر دے ساتھی خلیفہ ثانی موت دی جنگ لڑدا پہ حضرت علی زارو قطار روندے کھڑن، فرمینن عمر تیرے بعد زمین دے ہوتے تیرے جی ہاں تیرے عملے والا اپنے بعد کوئی کہنے چھوڑیا، عمر
تیرے جی ہاں متقی کوئی کہہ نہیں زمین دے اتے تیرے ونجن دے بعد اللہ دی زمین متقی دیکھن دی خاطر ترسی اللہ دی زمین تیرے جی ہاں نیک دیکھن دی خاطر ترس ویسی او عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان جن دے متعلق میرے آقا فرمینن عائشہ صحیح مسلم شریف دی روایت عائشہ میں جوان تو حیا کیوں نہ کراں میں اپنا کپڑا کیویں نہ جوڑا جس جوان دا حیا اللہ دے فرشتے آسمان دے اتے بہتے کرنن میں زمین دے اتے ان دا حیا کیوں نہ کراں ان دے کنو شرم کیوں نہ کراں دوہرا دماد میرے آقا دا اللہ دے پیغمبر نے جے کو ایک بیٹی دیتی ایک بیٹی فوت تھی وال اللہ دے پیغمبر نے دو جی بیٹی حضرت عمر دے نکاح دے اندر حضرت عثمان دے نکاح دے اندر دیتی وال دو جی فوت تھی میرے آقا فرمینن عثمان جی سہی میرا بیٹیاں مگن عثمان اگر میرا بیٹیاں ہونیاں اللہ میں کو دیں دا تا میں ایک دے وہاں ایک فوت تھی وہاں دو جی دے وہاں دو جی فوت تھی وہاں تری جی دے وہاں عثمان اللہ میں کو بیٹیاں دے وہاں ویندا میں تیرے نکاح دے اندر انہیں بیٹے کو پاواں ویندا تیری شادی دے اندر تیرے نال انہیں دی شادی کرا ویندا عثمان علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ حضرت شیر خدا حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرمینن علی جی آقا کیا تے کو اے بات پسند کہنی کیا تے کو اے بات اچھی نہیں لگ دی کہ تو ایویں ہیں کہ جی میں موسیٰ دے مرتبے دے اندر موسیٰ دے ذہن دے اندر ہارون دے مرتبہ ہا یعنی تو میرا بھرائی جی میں ہارون موسیٰ کلیم الرحمن دے بھرا ہا اتنی عظمت والے علی بن ابی طالب جنگ خیبر دے موقع دے اتے اللہ دے پیغمبر بیان فرمینن کہ اج صبح جس جوان دے ہاتھ دے اندر میں جھنڈا پکڑوے سا او جوان اللہ ان دے رسول دے نال بھی محبت کریں دا اسی صحیح مسلم شریف دی روایت اور اللہ ان دے رسول بھی ان جوان دے نال محبت کریں دا اسی صبح تھئیے رات کو سارے صحابہ سچیں دے رہ گن کہ شاید صدیق کو مل سی شاید فلاں کو مل سی لیکن میرے آقا فرمینن این علی بن ابی طالب علی بن ابی طالب کتھین آقا اکھی دی بیماری دے اندر مبتلا ہے سڈو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سجنا کتے علی بن ابی طالب حاضر تھن آقا اپنا لعاب اپنی تھوک مبارک اپنے منہ دے وچوں کٹ دے صدیق دی اکھ دے اتے لے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھ دے اتے جب لینن حضرت علی فرمینن دنیا والو میری اکھ پہلے اتنا تیز کہہ نہیں جتنا اللہ دے پیغمبر دی لعاب دے بعد تیز تھئیے اتنا دید اتنا بینائی پہلے تیز کہہ نہیں جتنا اللہ دے پیغمبر دی لعاب لگن دے بعد تیز تھئیے میرے آقا فرمینن علی جی سہی اے جھنڈا پکڑو جھنڈا پکڑے حضرت علی نے اور خیبر دے قلعے کو فتح کرنے والا اور مرحب کو قتل کرنے والا مرحب بتائیں کیا دے یہودی دے سردار مرحب اپنی جوانی دے اتے اپنے زور اور اپنی افرادی قوت دے اتے فخر کرنے والا مرحب بتائیں کیا دے ان المرحب علی تو کون نہیں میں مرحب ہاں حضرت علی اپنی زبان تو لفظ کڑھینن اے مرحب اگر تو مرحب ہیں تے کو اپنی قوت دے اتے طاقت تے کو اپنی قوت دے اتے فخر ہے تے کو اپنی نفری دے اتے افراد دے اتے فخر ہے سن میں کون ہاں میں او ہاں اللذی سمتنی امی حیدرہ میں او جوانا جن دی اممہ نے جدہ نا حیدر رکھیا ہا حیدر عزت والا حیدر حیدر قوت اور بہادری والا حیدر حیدر جاں باز حیدر حیدر مرد مجاہد حیدر حیدر اللہ دے پیغمبر دی اتباع کرن والا حیدر حضرت امیر معاویہ ہومن میرے آقا دے صحابی اور جنتی شہزادے حضرت امیر معاویہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہومن جدے متعلق اللہ دے پیغمبر محمد کریم علیہ السلام فرمینن اے امت دے لوگو میں کو کہیں اپنی بیوی دے بستر دے اندر قرآن دی
وحج نازل نہیں تھی، لیکن جب میں عائشہ دے بستر دے اندر وینا جبریل قرآن چاہتے دروازہ کھٹکھٹیں دے، اور پتہ ہے کیا دے جبریل؟ اے آقا جی سہیں، اے اللہ دے پیغمبر جی جبریل ونجو ونجو عائشہ کو میڈا اور رب دا سلام پیش کرو، عائشہ کو سلام پیش کرو، عائشہ صدیق اکبر دی بیٹی صدیقہ کائنات کو سلام پیش کرو، امی جان کو اللہ دا سلام پیش کرو۔ اتنی عظمت والی جماعت، اتنی شان و مرتبے والی جماعت جس دے متعلق اللہ نے پورا قرآن نازل فرمائے، اگر مشرکین اعتراض کرن اللہ قرآن دے اندر انہیں دے اعتراض دا جواب دے وے۔ جب مشرکین کو ایک پیغام دیتا گیا کہ ایمان ایویں گھننا ہو جی میں صحابہ کرام دی جماعت گھننی ہے، پتہ ہے مشرکین کیا دے نگو؟ الا انہم ہم السفہاء ولیکن لا یعلمون، کیا سا ایمان کی ایویں گھننا ہوں کہ جی میں بے وقوف ایمان گھننے، نعوذ باللہ۔ جب اللہ نے عرش دے اتے بیت بات سنی، اللہ سے فرمے دے جبریل جی رب جلیل ونجو ونجو میرا قرآن چاہ ونجو، اے اللہ قرآن چاہ ونجا، جی جبریل قرآن چاہ ونجو، میرے پیغمبر دی جماعت کو اے میری جماعت ہے، اے میرے پیغمبر دی جماعت، اے میرا گروہ ہے، اے میرا حزب ہے، اے جبریل اے میرے پیغمبر دی انہیں صحیح معنی اطاعت کیتی ہے۔ اے جبریل ونجو جرے میرے پیغمبر دی جماعت کو صحابہ کو بے وقوف کھڑے آدن، وہ خود بے وقوف ہیں۔ اللہ نے قرآن دے اندر اے بات لکھوا دیتی کہ قیامت تک جب تک سورج طلوع ہوندہ راسی غروب ہوندہ راسی، جب تک سورج لاندہ چڑھدہ راسی، جب تک زمین و آسمان دا نظام چلدہ راسی، اللہ دا قرآن پڑھی دا راسی، بچہ بچہ ایہو پیغام دے دا راسی کہ جرے صحابہ کو بے وقوف آکسن، اللہ سے فرمے دے الا انہم ہم السفہاء ولیکن لا یعلمون۔ میرے پیغمبر تواڈی جماعت بے وقوف کہنی، اے ظالم خود بے وقوف ہیں جرے صحابہ کو بے وقوف کڑے آدن۔ اللہ دے قرآن کو دیدہ اور سندہ، اللہ نے قرآن دا کوئی ایجا پارا نہیں بنایا، قرآن دی کوئی ایجی سورت نہیں بڑھائی جس پارے سورت دے اندر اللہ نے صحابہ دا تذکرہ نہ کیتا ہوئے۔ اللہ سے کتائی بیان فرمینن اولائکا کاتبا فی قلوبہم الایمان۔ اے میرا پیغمبر، اے جوان، اے تیری جماعت، اے صحابہ دی جماعت، انہیں دے دل دے اندر ایمان کو لکھ چھوڑے میرا پیغمبر۔ اللہ سے قرآن دے تریج مقام تے ارشاد فرمینن اے میرا پیغمبر اولائکا حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ اے میرا پیغمبر اے میری جماعت ہے، میری جماعت کی نہیں ناکام نہیں ہو سکتی۔ اللہ سے قرآن دے چوتھے مقام دے اندر ارشاد فرمینن اے میرا پیغمبر اولائکا ہم المؤمنون حقا۔ اے میرا پیغمبر یہ سچے مومنن۔ اللہ سے قرآن دے پنجویں مقام دے اندر ارشاد فرمینن میرا پیغمبر اولائکا ہم الصادقون۔ اے میرا پیغمبر یہ سچے لوگ نہیں، یہ صحابہ سچے نہیں۔ اللہ سے قرآن دے چھویں مقام دے اندر ارشاد فرمینن اے میرا پیغمبر اولائکا ہم المفلحون۔ یہ کامیاب جماعت ہے میرا پیغمبر۔ اللہ سے قرآن دے ستویں مقام دے اندر ارشاد فرمینن قرآن سن اور صحابہ دی عظمت سن۔ اللہ نے قرآن دے اندر صحابہ دی عظمت کو بیان کرے، کوئی کہیں دی عظمت خط دے اندر لکھے، کوئی کہیں دی عظمت لٹریچر دے اندر لکھے، کوئی کہیں دی شان کالم لکھتے لکھے، کوئی کہیں دی شان میرا بھائی خط بیان کرتے، قلم بند کرتے خط بھیجتے بیان کرے۔ لیکن صحابہ کرام دی عظمت تو قربان ونی جے
جس دی عظمت کو اللہ نے قرآن دے اندر بند کر چھوڑے اور پورے دے پورے معترضین کو اعتراض کرنے والے دے منہ کو اللہ نے بند کر چھوڑے۔ اللہ صحیح قرآن دے 7ویں مقام دے اندر ارشاد فرمائیں میرا پیغمبر اولائکا ہم الراشدون، اے میرا پیغمبر یہ کامیاب جماعت ہے۔ اللہ سے قرآن دے 8ویں مقام دے اندر ارشاد فرمائیں لا تجد قوما، میرا پیغمبر جتھا ونجے احد دے اندر ونجے، بدر دے اندر ونجے، تبوک دے اندر ونجے، حنین دے اندر ونجے، میرا پیغمبر مکہ دے اندر ونجے، مدینہ دے اندر ونجے، میرا پیغمبر خیبر دے اندر ونجے، یہودیں دی جلاوت نہیں کرے، میرا پیغمبر جتھا ونجے ایو جائیتے کو جماعت کی نہیں ملنی، میرا پیغمبر جنہیں اپنا جانا قربان کی دن، تیرے حکم تے قربان کی دن، جنہیں اولادہ قربان کی دن، تیرے حکم تے قربان کی دن، جنہیں جائیدادہ قربان کی دن، تیرے حکم تے قربان کی دن، جنہیں وطن قربان کی دن، تیرے حکم تے قربان کی دن، میرا پیغمبر انہیں دی میں کو قربانی اتنی پسند ہے، میرا پیغمبر میں تے کو بھی بات آدھا پیاں لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہ، اے میرا پیغمبر جرا 24 گھنٹے تیری میری محبت دے اندر سرشارن، میرا پیغمبر انہیں کنو اپنا چہرہ کی نہیں نہ موڑی، میرا پیغمبر عبداللہ بن ام مکتوم دی آمد دے ہوتے جب چہرہ ایک طرف کیتے اللہ دے پیغمبر نے اپنے چہرے دے ہوتے اپنے متھے دے ہوتے وٹ دیتی ہے، اللہ سے فرمائیں دے جبریل جی رب جلیل ونجو ونجو میرے قرآن دی پوری سورت چاہ دے ونجو، میرے قرآن دے آخری پارے دی سورت چاہ ونجو، میں اپنے پیغمبر کو سمجھاون چاہنا اور امت کو سمجھاون چاہنا، میرا پیغمبر جنہ لوگاں نے تیری خاطر اپنی ہر چیز قربان کی دی، میرا پیغمبر اے عبداللہ بن ام مکتوم و جن دی دید بھی کہنی جن دے اندر دیکھن دی قوت کہنی اے لکڑ دے آسرے دے ہوتے ٹور ٹورتے، میرا پیغمبر او دا دل دے اندر ایو خیال کی تیس کہ میں پیغمبر کو دیکھتا نہیں سکدا، میں آمنہ دے چن کو دیکھتا نہیں سکدا، لیکن میں آمنہ دے چن دی باتاں سن دے اپنے ایمان کو ودھاواں اور آخرت بناواں، میرا پیغمبر آبسا وتولا ان جاءہ العامی، خبردار ول ای جماعت کے نو منہ موڑیو تب میں تیری بھی پکڑ کر گھنساں، میں تے کو بھی پکڑ گھنساں، جماعت کے نو منہ کے نہیں نہ موڑی، روح کے نہیں نہ موڑی، اتنی عظمت والی جماعت، ٹائم نہیں میں قرآن دا ایک ایک مقام پڑھ دے، ایک ایک آیت پڑھتے تے کو سناواں، میرا بھائی این سمجھو مثال، این سمجھو کہ جو کوئی بھی پہلی صدی دا یا آخری صدی دا جو انسان بھی صحابہ دی عظمت دے ہوتے کیچڑ اچھالن دی کوشش کرے سی، مثال این سمجھو کہ جی میں کوئی آدمی سورج دی طرف منہ کر دے تھکڑ چاہے ان دی تھوک ول ان دے منہ دے ہوتے آپ سی، لیکن سورج دی دمک چمک روشنی بلندی ترقی کو کوئی نقصان نہ تھی سی، ایویں ہی جن دی عظمت کو رب دا قرآن بیان کرے ان دی عظمت کو کون گھٹاوے، جن دی عظمت کو اللہ جنت دے سارٹیفکٹ دیتے بیان کرے انہیں دی عظمت کو کون گھٹاوے، جن دی عظمت دے اندر اللہ نے قرآن دے 3 پارے نازل کی دن انہیں دی عظمت دے اندر کون حرف کر سکدے، جن دی عظمت کو اللہ نے عرش دے اتے بہتے بیان کیتے انہیں دی عظمت کو کون گھٹا سکدے، اہل دل اور اہل نظر نے اپنے محبت دا پیغام ای انداز دے نال صحابہ دی عظمت دے اندر بیان کیتے کہ رتبے صحابہ دے کیویں کہیں تو بیان ہومن، رتبے صحابہ دے کیویں کہیں تو بیان ہومن، شان بیان جندے خود کیتے قرآن ہومن، ویچ قرآن اندر اذکار صحابہ دے روشن رب کیتے کردار صحابہ دے، عزت صحابہ دی خود کیتی رب رحمان ہومن، شان بیان جندے خود کیتے قرآن ہومن،
کلمہ نماز قرآن پہنچایا صحابہ نے، کلمہ نماز قرآن پہنچایا صحابہ نے، بار مصائب دا سر تے اٹھایا صحابہ نے، تئی تا ادب کے نو جھک دے حیوان ہومن، شان بیان جندے خود کیتے قرآن ہومن، رشد و ہدایت دے اصحاب نجوم ڈسن، خادم میرے آقا دے جگ دے مخدوم ڈسن، امت نبوی تے کر گئے احسان ہومن، قرآن کہیں پہنچائے صحابہ نے، کلمہ کہیں پہنچائے صحابہ نے، اللہ دا ساکو کہیں دسائے صحابہ نے، نبی دا کہیں دسائے صحابہ نے، رستہ کہیں دسائے صحابہ نے، اس واسطے جندہ شان قرآن بیان کرے اندھے شان کو کون گھٹا سکدے۔ ساکو بھی چاہید ہے اسا قرآن دے اندر حدیث دے اندر رہنے اپنی زندگی بسر کروں، صحابہ دے ایمان کو تسلیم کروں، انہیں دی سیرت جہی سیرت بڑھوں، دنیا آخرت دی کامیابی مل سی۔ اللہ کنو دعا ہے اللہ قرآن و سنت سمجھن دے بعد صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے۔